سال سن عیش دادا علی اکبر بادشاہ دا تو مس وقت بیٹھو مولا حسین بادشاہ اوری علی دی علی بیٹی فرمائی حسین بھی یہ بلا سن چاہتا حسین بھی دادا توجہ میرے پاس جڑے فرنٹ فرنٹ تے بیٹھو توجہ میرے پاس پیچھے نہ بھی بولو میری شان پر میرے حسین بھی میرا اکبر بھی واہ واہ سبحان اللہ سبحان اللہ حسین بھی میرا اکبر بے کھولا حسین بھی میرا اکبر بے کھولا زلفا پرایا نائے زلفا پرایا نائے چیرا پرایا اے تیرے لئی حسین پھر سر بریا اپنے دور دا علی جناب علی اکبر جناب عباس علی دی علی بیٹی ٹردے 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 شہزادہ علی اکبر دے کوڑا کرو گے میری سینڈ پتر دے پاسے کو خاطب ہو کے جڑی گل کے تو سنا دی ماں بھائی میری سینڈ پر میری پئیے اکبر ٹری ذرا غازی دے نال پتہ لگا کدی سونی علی علیا Oh,
جيو جيو.